کہ پاکستان دی میزبانی وچ امریکہ ایران مذاکرات دا پہلا دور مکمل۔ قطر تے پاکستان نے مشترکہ اعلامیہ جاری کر دتا۔ فریقین نے مذاکرات دی نگرانی لئی اعلیٰ سطح دی کمیٹی بناؤن دی منظوری دے دتی۔ حتمی معاہدے لئی 60 روزہ روڈ میپ، اعلیٰ سطحی کمیٹی دے قیام تے اتفاق کر لیا گیا۔ آبنائے ہرمز وچ جہازاں دی آمد و رفت لئی رابطہ لائن قائم۔ لبنان جنگ بندی دی نگرانی لئی سیل دا قیام کیتا جائے گا۔ ایٹمی پروگرام تے پابندیاں توں متعلق ورکنگ گروپ قائم کیتے جان گے۔ ثالث ملک مذاکرات نوں تعمیری انداز وچ اگے ودھاؤن وچ اپنا کردار ادا کرن گے۔ ثالث ممالک مذاکرات نوں تعمیری انداز وچ اگے ودھاؤن وچ اپنا کردار ادا کرن گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں کہ تیل تے پیٹروکیمیکل برآمدات لئی رعایتاں دتیاں گئیاں نیں۔ آبنائے ہرمز تے بحری ناکہ بندی ختم کر دتی گئی اے۔ بعض منجمد اثاثیاں دی بحالی تے اتفاق ہویا اے۔ ایران دی ترقی تے تعمیر نو دا وڈا منصوبہ شروع کیتا جائے گا۔ عباس عراقچی نے ہور آکھیا کہ اقدامات دی تفصیلات تے عمل درآمد دے مراحل اگلے مذاکرات نال مشروط نیں۔ فیلڈ مارشل عاصم منیر کہندے نیں، الحمدللہ پاکستان نوں وڈی کامیابی حاصل ہوئی، کامیابی اللہ دے فضل و کرم نال ملی اے۔